ابو دیاں بڑیاں لوڑ نے موت نہیں ویندی اس معصوم بچے نو اجے امی دیاں بڑیاں لوڑاں نے اے نظام میرے رب دا اللہ آندے نے کہ ایک خاتون ایک جوڑا اللہ دیاں مرضیاں ایک جوڑا دعا کر دیاں عرصہ دراز گزر گیا دوست نے گل سنائی کہنے لگے 10 سال بعد اللہ ذوالجلال نے اولاد دی امید لگائی ہے اللہ ذوالجلال نے بیٹا عطا فرمایا مرضیاں میرے رب دیاں ماں خوشی نال پھلی نہیں سمارے ہسپتال دے اندر موجود ہے ماں دی طبیعت ذرا خراب ہوئی بے چین ہوئی ماں ترلے کر دیے بھئی مینوں میرا بچہ تے ایک نظر دکھا دیا کہنے لگے بی بی ذرا صبر کر تھوڑے انتظار دے بعد تیرا بچہ تینوں دکھا دیاں گے مرضیاں رب دیاں 10 سال دیاں دعاواں دا نتیجہ 10 سالاں دیاں اللہ ذوالجلال دے سامنے منتاں تے ترلیاں دا نتیجہ اللہ نے جیڑا بیٹا عطا فرمایا ماں نو ویکھنا بھی نصیب نہیں ہویا تے ماں دنیا دا سفر مکا جاندی ہے مرضیاں میرے رب دیاں چل دیاں نے اللہ ذوالجلال دا نظام ہے موت نہیں ویندی اینا بچیاں نو اجے امی دیاں بڑیاں لوڑاں نے موت نہیں ویندی اس معصوم بچے نو اجے ابو دیاں بڑیاں ضرورتاں نے موت نہیں ویندی اینا بہناں نو اجے ویر دیاں بڑیاں لوڑاں نے موت نہیں ویندی کسے دیاں لوڑاں موت نہیں ویندی کسے دیاں تھوڑا موت دا آہنی پنجا قریب آیا انج گھر دے اندر چار پئی پئی ہے سرانے ماں بیٹھی ہے پینداں وال باپ کھڑا ہے چار چفیرے بہنا برا رشتہ دار کھڑے نے ہر ایک مجبور بھی ہے ہر ایک معذور بھی ہے ایدا تعاون کوئی نہیں کر سکدے اج ایدے نال ایدی خدمت دا سلائی کوئی نہیں سوائے اس دے کہ انہوں دے حال تے چھڑ دیتا جائے ماں اپنی جگہ پریشان ہے اکھاں چو آنسو بہا رہی ہے آندھی ہے میرے شہزادیاں اجے تے میں تینوں رج کے ویکھ بھی نہیں سکی اجے تے میں تیرے کولوں اپنیاں محبتاں وصول بھی نہیں کر سکی میرے بیٹے میں راتاں جاگ جاگ کے تیریاں خدمتاں کیتیاں میں راتاں جاگ جاگ کے تیرے نال محبت دے اظہار کیتے میں راتاں جاگ جاگ کے سونے تینوں لوریاں دیندی رہی اجے تے میریاں محنتاں دا مل بھی نہیں مڑیا باپ اپنی جگہ روندہ پیا آندا میرے بیٹے جان تو پہلا ذرا بڈھے باپ دی کمر تے ہاتھ تے رکھیاں تیرے باپ دی کمر چک گئی ہے تیرے باپ دی کمر دوری ہو گئی ہے پر اپنی جگہ پلک دے سسک دینے ویا آندے نے ماں جمعہ ویرا باویں توڑ کے ٹر چلے آئے پہنا اپنی جگہ بلک دیا نے پئیاں آندیا نے ماں جمعہ ویرا کون سینے نہ لگا کے پیار دا اظہار کرے گا کون سینے نہ لگا کے شفقت محبت دا سر تے ہاتھ رکھے گا پر اللہ دا نظام ہے اللہ ذوالجلال فرماندے نے قل ان الموت الذی تفرون منه فإنه ملاقيكم ثم تردون إلى عالم الغيب والشهادة فينبئكم بما كنتم تعملون اللہ اور ایک صاحب دل نے ترجمانی کی تھی آندہ جدوں چابی عمر دی مک جانی جدوں چابی عمر دی مک جانی کھڑی چل دی رک جانی تے تیرے کام سارے وچے رہ جانے کی بندہ سوچا تے کی پروگرام بنا کے اپنی زندگی گزار دا ایدکا میں جناب مکان بناواں گا کوٹھی بناواں گا اگلے سال میں قلعہ زمین دا خریداں گا
گا، میں پھر فیکٹری لاواں گا، میں کارخانہ بناواں گا، پر ساریاں دل دیاں سوچاں دل وچ ہی رہ گئیاں نے، تیرے کم سارے وچ رہ جانے، تیرے کوٹ امیداں دے ٹہ جانے، نبضاں رہن حکیماں ہاتھ پھڑیاں، نبضاں رہن حکیماں ہاتھ پھڑیاں، گولی موت دی سینے وچ ٹھک جانی، آ سنجے محل تے ماڑیاں چھڈنے نیم، سنجے محل تے ماڑیاں چھڈنے نیم، چنڈے وچ اجاڑا جا گڈنے نیم، اوے دودھ مکھنی پلیوں پلوانا، دودھ مکھنی پلیوں پلوانا، تک ملکانوں جب سک جانی، تے جیڑی بیوی تیرے سر تے کلول کرے، جاوے صدقے تے میٹھے میٹھے بول کرے، اج لاش نو ویکھ کے، اج لاش نو ویکھ کے ڈرن لگی، اکھاں ٹڈیاں وراش ونگی سک جانی، تے جیڑی مل مل مخمل ول تھک دی، جیڑی مل مل مخمل ول تھک دی، چاندی سونے نو لا کے پراں سٹ دی، اینو جناب زیورات دے ڈیزائن پسند نہیں آؤندے، ہر مہینے اے دے زیورات دے ڈیزائن بدل دینے، ہر مہینے اے دے چاندی تے سونے دے لاکٹ، اے دیاں پازیباں اے دے لاکٹ دے ڈیزائن بدل دینے، ہر ہفتے اے دی ساڑی تے دے کپڑیاں دے ڈیزائن بدل دینے، پر کمان والا شوہر دنیا تو چلا گیا، اے میری پین تختہ تو تھلے ڈگ گئی ہے، ہائے خامندہ سایہ سر تو اٹھ گیا، ہن حالت وے کل اے دے اترے کپڑے پہن کے محلے والیاں، اے دے اترے کپڑے پہن کے پنڈ والیاں گزارا کریا کر دے سن، آج دی حالت وے کل تک اے سونے تے چاندی دے زیورات نہ لدی ہوندی سی، آج اس بیچاری نو لوہے دی انگوٹھی پانا بھی نصیب نہیں، اللہ دن بدل دیا سونے پتہ نہیں جے لگدا، حالات صدا ایک جیسے نہیں رہندے، قرآن نے آکھیا وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ، آکڑا نہ وکھایا کر، اپنی دولت تے مان نہ کریا کر، اپنے مال تے فخر نہ کریا کر، جائیداداں تے اولاداں تے فخر نہ کریا کر، جیڑا رب دین تے قادر ہے او واپس لین تے بھی قادر ہے، جیڑی مل مل مخمل ول تھک دی، چاندی سونے نو لا کے پراں سٹ دی، اج لیراں حال فقیراں دے، اج لیراں حال فقیراں دے، روندی دیاں اکھاں چوں ہنج سک جانی، تے جڑے بچیاں نو لاڈ کراوندا رہو، جڑے بچیاں نو لاڈ کراوندا رہو، سونے کپڑے لا پواندا رہو، اج بازاراں وچ او روندے نی، اج بازاراں وچ او روندے نی، دہی سک جانی آس مک جانی، سمسام نہ موت
موت وسار بہی ویکھی لوڑا نہ تتیا مار بہی بس آ گئی آ گئی ویچی جندڑی مک جانی میرے بھائی میرے برادر دنیا دا نظام ہے اے دے اندر